اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اہلیان نلی دامن کوہدے تمام باشعور باذوق دوستوں کو السلام علیکم۔ ساجی اجازت جناب امید علی امید صاحب، جناب ملک عطا احمد گہتی صاحب، کارلو صاحب، نورنگزیب کارلو صاحب، تمام سینئر شراء کو میں اجازت گھندے ہیں اپنی حاضری دا آغاز کرساں اور شکریہ ادا کرساں جناب ملک احمد رضا کمان صاحب، ملک اقبال امان بسیال صاحب، ملک میر علی صاحب، ملک محمد علی صاحب، بھائی سالم مند صاحب، مار اسلم آف کٹھا سگرال، جناب چودھری عمران صاحب۔ آغاز ایک قطع سماعت فرمائے سو حالات حضرت ہوتے کہ اجن لال ہے تھیا مسلم دا حالاں خون چٹا نہیں۔ سمجھ آلے حضرت دوست بیٹھے نہیں؟ اجن لال ہے تھیا مسلم دا حالاں خون چٹا نہیں، رخ اشراف کالے ہن دل ممنون چٹا نہیں، رخ اشراف کالے ہن دل ممنون چٹا نہیں، اور سزا گستاخ دی موت ڈسا کے ٹر گیا غازی، جو ایک قانون کالا ہے تو کوئی قانون چٹا نہیں۔ عاشقان رسول بیٹھے مہربانی۔ سزا گستاخ دی موت ڈسا کے ٹر گیا غازی، جو ایک قانون کالا ہے تو کوئی قانون چٹا نہیں۔ جناب بھائی احمد نواز عادل صاحب، دوستو عادل بھائی مشاعرہ کرے ویندے ہر سال، انہوں دی بڑی ہمت ہے اور اساں بھی انہوں دی محبت واسطے یقین کرو لگاتار اتنے جگراتیں دے باوجود بھی بھائی عادل دا حکم ٹال نہیں سکے، تواڈے درگاہ حاضر تھی گیا بھائی عادل واسطے کر تاڑیاں مرے سو۔ اتھاؤں میں خیال اگر ٹرندہ پیاں کہ دوستو ایک عاشق رسول جان دیتی ہے تے شاعر جڑا ہے نا بڑا حساس ہوندہ وے، اتنے بڑے موقع تو نہ واقف نہیں رہ سکدا، اس زمانے دا عکاس ہوندہ وے۔ میں بھی متاثر ہو کے لکھے غازی واسطے، اللہ تعالیٰ میری بھی قبولیت فرماوے۔ اور دوستو ایک تو میں نوی رپورٹ دے ماں کہ زبردستی ایک عدالتی قتل کیتا گیا وے، سلیمان تاثیر دے ورثاء نے معافی دا اندیہ دے دیتا، اشارہ کر دیتا ہے کہ اسا معاف کیتا، لیکن اتنی جلدی نال اس بندے نو عدالتی قتل کیتا گیا وے اس واسطے، لیکن اس بندے نو شوق آئی شہادت دا، اللہ تعالیٰ اس دی شہادت قبول فرمائے۔ تے میں ہن جڑے شعر اس واسطے سنے دا پیانم کہ اس نو کتنا شہادت دا رتبہ دا مزہ آیا اسی، وہ میں اپنے ایک منظر پیش کریں دا پیان۔ عشق دی جنگ جنگ جو نو لڑدے واری، عشق دی جنگ جنگ جو نو لڑدے واری، آ کے پھانسی دے پھندے تے کھڑدے واری، کال کوٹھی دے اندر وڑدے واری، کلمہ پڑھدے واری، پھائے چڑھدے واری، موت عاشق دے کنج وس آ گئی ہو سی، چس آ گئی ہو سی۔ موت عاشق دے کنج وس آ گئی ہو سی، چس آ گئی ہو سی، اور موت دی کال کوٹھی تو تختے دار تائیں، کال کوٹھی تو گھن تختے دار تائیں، پل سراتیں کنوں ہر قدم پار تائیں، پیار سچے کو بخشیں دے دیدار تائیں، جیل اڈیالہ توں اون دے دیدار تائیں، گھن بقا دا قضا رس آ گئی ہو سی، چس آ گئی ہو سی۔ گھن بقا دا قضا رس آ گئی ہو سی، چس آ گئی ہو سی۔ اور شعر سننا کہ اکھی اکھی دا محبوب ڈٹھا ہو سی، تھی کہ اس سے دا منصوب ڈٹھا ہو سی، اس عاشق نے کیا خوب ڈٹھا ہو سی، جائیں زمانے دا محبوب ڈٹھا ہو سی۔ اس عاشق نے کیا خوب ڈٹھا ہو سی، جائیں زمانے دا محبوب ڈٹھا ہو سی، ایک خماری جئی بس آ گئی ہو سی، چس آ گئی ہو سی۔ اور شعر سننا کہ ابو بکر دی تلی تے دھریا ہویا، پاک مدنی دی ہتھاں دا بھریا ہویا، پورا کنہ تائیں راز تریا ہویا، لگ کے ممتاز دے لب تے ٹھریا ہویا، جام کوثر نو وی تس آ گئی ہو سی، چس آ گئی ہو سی۔ یہ آئی میری محبت، میری عقیدت۔ اس تو بعد
امید صاحب نماز وہ ہے نبی اکثر تمام انبیاء جھکا کے پڑھی، نماز وہ ہے نبی اکثر تمام انبیاء جھکا کے پڑھی، نماز وہ ہے علی دیگر دگیا سورج ولا کے پڑھی، مکے ہر تو لکا کے پڑھی، مدینے ہر کن وکھا کے پڑھی، نماز وہ ہے حسین سجدے دے وچ سر تن تو کٹا کے پڑھی، سبحان ربی جلالہ سجدے چ کشتی رگن پڑھائی رکھیا، خدائیاں تنے اس نو نبی دی کان تے چڑھائی رکھیا، سبحان ربی جلالہ سجدے چ کشتی رگن پڑھائی رکھیا، خدائیاں تنے اس نو نبی دی کان تے چڑھائی رکھیا۔ اور قرآن ہوئے ملا مسجد دے روز منبر تے کھڑ کے پڑھ دے، کوئی جلسے چ نکل کے پڑھ دے، کوئی حجرے چ وڑ کے پڑھ دے، کوئی شبینے چ، کوئی تراویح چ، کوئی فر کوئی اڑ کے پڑھ دے، قرآن ہوئے حسین کربل دے وچ نیزے تے چڑھ کے پڑھ دے، قرآن پڑھ کے سنائی رکھیا، قرآن بن کے وکھائی رکھیا، خدائیاں تنے اس نو نبی دی کان تے چڑھائی رکھیا۔ اور شعر سننا کہ باب آدم بدھایا کنبا، حسین دے کے دکھایا کنبا، باب آدم بدھایا کنبا، حسین دے کے دکھایا کنبا، موسیٰ نیلچ بچایا کنبا، حسین کربل گھنایا کنبا، نو کشتی چ بہایا کنبا، حسین پیدل ٹرایا کنبا، اور خلیل اکھی تے پٹی بدھی حسین دے دے کہایا کنبا، خلیل اکھی تے پٹی بدھی حسین دے دے کہایا کنبا، اکھی دے دے علی تے علی اصغر کو ہائی رکھیا، سبحان ربی جلالہ سجدے چ کشتی رگن پڑھائی رکھیا، خدائیاں تنے اس نو نبی دی کان تے چڑھائی رکھیا۔ اور میں آخری فرمائش سنندا پیا، میرے دوستوں دی فرمائش ہے، پچھلے دنوں دے وچ ایک حادثہ پیش آیا، پچھلے سال پشاور معصوم بچے شہید ہو گئے، معصوم بچے میں خراج تحسین پیش کرندا پیا، منظر سامنے رکھنا کہ ساڈے بچے سکول گئے واپس انہاں دی لاشاں آئیاں، ایک بہت بڑے دہشت گردی اودے واسطے ایک منظر ہے کہ جیلے معصوم چہرے تے گولی چلی رہ گئی ہے قیامت دی کمی کتھے، جیلے معصوم چہرے تے گولی چلی رہ گئی ہے قیامت دی کمی کتھے، رات متھے تو لڑ کے تے رخسار تائیں آ کے رکی کتھے، چم کے جمی کتھے، منہ ڈٹھا کیویں لاش تڑپی کیویں، چیک نکلی کتھے چیک تھمی کتھے، کس سے آکھیا اسی ہائے اللہ میڈا، کس سے آکھیا اسی ہائے امی کتھے، کس سے آکھیا اسی ہائے اللہ میڈا، کس سے آکھیا اسی ہائے امی کتھے۔ اور ظالمان تینوں سیکنڈ دے اندر اندر اپنے اندر کمی یاد آئی تا ہو سی، تینوں اپنا خدا یاد آیا ہو سی، تینوں اپنی امی یاد آئی تا ہو سی، تینوں اپنا منظر ویکھنا، تینوں اپنا خدا یاد آیا ہو سی، تینوں اپنی امی یاد آئی تا ہو سی، اور ان امی دا نوحہ ویکھنا، ماں کے آکھ دیئے کہ جیڑی سین کے گزر گئی جو ہے، باقی زندگی عذاباں جگہ چھوڑنے، نیندر آسی کیویں نیندر آوی گئی، تیرے معصوم خواباں جگہ چھوڑنے، بیج وردی تے پیٹی تے ٹوپی تے ٹائی، بوٹ تسمے جراباں جگہ چھوڑنے، یاد ماضی دی ظالم درازاں دے وچ تیری سانبھی کتاباں جگہ چھوڑنے، یاد ماضی دی ظالم درازاں دے وچ تیری سانبھی کتاباں جگہ چھوڑنے، اور تیری نکھڑن دی برسی منیساں کیویں، تیری نکھڑن دی برسی منیساں کیویں، مک ونجے زندگی جو نومبر آوے، مک ونجے زندگی جو نومبر آوے، تیری نکھڑن دی برسی منیساں کیویں، مک ونجے زندگی جو نومبر آوے، تیری نکھڑن دی برسی منیساں کیویں، مک ونجے زندگی جو نومبر آوے، باویں 11 مہینہ تے سن مک ونجے، میں تھے ول کے نہ شالا دسمبر آوے، باویں 11 مہینے تے سن مک ونجے، میں تھے ول کے نہ شالا دسمبر آوے۔ اور آخری شعر شاعراں دی پالیسی اور ساڈا جذبہ کہ جتھے معصوم انسان مارے ونجن، بھامیں امریکہ دا کوئی ٹاور ہوئے، جتھے معصوم انسان مارے ونجن، بھامیں امریکہ دا کوئی ٹاور ہوئے، پاک دھرتی تے دیمی امن واسطے خون فوجی جوان دا نچھاور ہوئے۔ ہن دو ٹوک لہجے چ گل کرنی ہے، بھامیں دنیا دی جیڑی بھی پاور ہوئے، ظلم ہے مذمت کریندے سے لال مسجد ہوئے یا پشاور ہوئے، ظلم ہے مذمت کریندے سے لال مسجد ہوئے یا پشاور ہوئے۔ اور شعر سننا، اصل نظم شعر ہے کہ ہونے گل راز دی میں تھے افشا تھئیے، ہونے گل راز دی میں تھے افشا تھئیے، مت درجہ بنوں قطرہ قطرہ ہوئے، اتھے فیرعون بچے مرہندہ ہوندے جتھے موسیٰ دے جمن دا خطرہ ہوئے۔ جناب سیٹھ محمد ریاض تھیم صاحب، سیٹھ محمد ممتاز تھیم صاحب، جنرل کونسلر، اور ماسٹر سالمن تھیم صاحب، اور بھائی ممتاز سیال صاحب دی فرمائش آئی، سیال صاحب دی انہیں ایک نظم آکھی آئی، میں مشاعرہ بالکل مختصر کرنے پہ لیکن انہیں دوبارہ آکھے ہوئے
آخری نظم سنے ساں اس تو پہلے ایک دو شعر تو دوستوں واسطے کہ نائی سوچیا راز جو تیں بندے وی ستھ لڑ چھڑوا کے ٹرنائی نائی سوچیا راز جو تیں بندے وی ستھ لڑ چھڑوا کے ٹرنائی تے راونائی سادیاں وطنہ تے یا سن دفنا کے ٹرنائی تیرا کے ویندائی جے کملیاں نو چھڑا نال رلا کے ٹرنائی اسے ٹرنائی اپنے پیراں تے بھلا تیں کوئی چاہ کے ٹرنائی اور تو بندہ نہیں پانی نہ پیندا میں جے تائیں راز جٹھائی نہ تو بندہ نہیں پانی نہ پیندا میں جے تائیں راز جٹھائی نہ گھر ونجن گناہ سمجھیندا ہیں کولو زوری جدن اٹھائی نہ اور میں ذری ایک اوڈر ہو پمہا تینو آندا چین کتھائی نہ مینو ہولی ہولی بے شک چھوڑ وینو ہوئیں یکدم ذہن تو لائی نہ آخری فرمائش دوستوں دی پوری کہنا پیاں ویسے نظم تو میری پرانی ہے لیکن دوستان دی فرمائش اور حکم نہیں ٹال سکی دا میں پہلے وہ میں دوستی فرمائش سنا گے نا فرمائش ہے معاف کر ساکیا جناب راجہ ٹینٹ سروس والے دے مشکور یہ بھی سچے خصوصاً جناب میں خوشی ہوندی پہ کہ میں عظیم شعراء دے سامنے اپنا سبق سنیں دا پیاں علی امید صاحب توجہ کرے سو کہ یہ بھی سچے کسے دور وچ ساکیا میں بھی میں مستخی چپیندا رہا یہ بھی سچے کسے دور وچ ساکیا میں بھی میں مستخی چپیندا رہا تیرے لارے سہارے نظارے ہوتے کدی باسک اشارے تے جیندا رہا تیری اکھ وچ اکھ پا کے ڈھاندا رہا وقت ڈھامن دی چس وچ اٹھیندا رہا غم ذاتی بھلامن دا گر آ گیا تیرے قدماں چ بے ہوش تھیندا رہا پر ہن ساکیا نشہ چھٹ گیا میری سوچا نو میں نوشی رلدی نہیں ہن احساس اس پاسے آندا ہی نہیں تیرے میں خانے دی ڈال گلدی نہیں او بچینتی جوانی کدائیں وگ گئی ایکو گھٹ کرو چا او بچینتی جوانی کدائیں وگ گئی ترلے کر لے مگر پچھا ولدی نہیں ساکیا مست میں شک نہیں سگمی ہے کہ کرا پر طبیعت مچل دی نہیں کیوں جو میں خانے تو بار حالات دی انی چکی چ آدم دا سر آ گیا ہے بھوک ایمان نو ڈھائی پئی چوک وچ فطری قانون جنگلان دا گھر آ گیا ہے دی وکدی پئی پیو وچیندا پیا میری جذبات روح نو پگھر آ گیا ہے معاف کر ساکیا سور بے تابے کے ہویا ہوش وچ رندگر آ گیا ہے اور حضرت انسان نظراں چراندا ودے دب گئے زندگانی دے لارے تلے جم دیاں نال ہوندن غریباں دے سر بے وپاری دے بے رحم آرے تلے چن کے کاغذ تے ہریاں بازاراں وچوں ویچ کھاندن تے جیندن گزارے تلے 7-8 سال دا ماں دے داروں کیتے پھل چترین دا ودے تگارے تلے اور آئی تصور دے وچ اما ہوا میرے آئی تصور دے وچ اما ہوا میرے دے کے ڈاجاں دے رکھڑے تے رانج وال گئی سین اسمت دیہا پیروانی ودی پاٹے بچھن دے وچ شش پانج وال گئی وچ گئی ماتمی دل دے ویڑے صاف اکھ تو گال جھول پئی کن دی ہن وال گئی میں جھناوے دے تس بڈھے پیو دی کھاگ جائیں دے بوہے تو بیٹی دی جان وال گئی کیوں بچپن تو جھکن سکھایا ویندے کیوں غلامی دی گھٹی پہ وائی ویندی کتھائیں کتے دگوئی بچیا پیا کتھائیں اولاد بکھی سمائی ویندی اس ہاری دی بیٹی دا کیا جرم ہے جم دیاں نالو جیڑی پرائی ویندی نہ نبھن تے روزگار دے ہول تو تھانے ویلے دو پہلے چھڑائی ویندی ساکیا حقیقت دے چند منظرین ذہن طبقاتی رولے دے وچ کھپ گیا ہے ہر فردی اسامی تماشائی ہے ہر نو لگدا بیسی دے سنگ سپ گیا ہے آمن علی ہونے آمن علی ہو سی ویسے میدان میشر بڑا تپ گیا ہے جہاں مکھی تو پاسے ہٹا ساکیا اور تیری شراباں تو کام ٹپ گیا ہے بھائی دی فرمائش پوری ہو گئی اور آخری بغیر نہیں دوستوں دی فرمائشیں پوری ہو گیا مشاعرہ بہت زیادہ دیر تک جاری رہا تھکے ہوئے دوستوں سے ویسے اگر جاگ دے بیٹھو تو کلیپنگ کرو چاہے میں ایک دوست دی فرمائش اور پوری کر چھوڑا مہربانی وہ انٹرویو پہ تھیندا ہی جنگل دے جانوراں دا مختلف جانوراں کو پوچھا جا رہا ہے کہ تیری سپیڈ کتنی ہے شیر کو پوچھئے نے اس دسیا 35 کلومیٹر فی گھنٹہ چیتے کو پوچھا اسا کہ 80 کلومیٹر فی گھنٹہ ہرن کو پوچھا اسا کہ میری سپیڈ 60 کلومیٹر فی گھنٹہ گدڑ کو پوچھنے تیری سپیڈ کتنی ہے اسا کہ ساری اپنی کوئی سپیڈ نہیں ہوندی ہے پچھلے تے ڈیپینڈ کریندا کتنا بھجیندا سن اے تواڈے تے ساڈی سپیڈ تواڈے تے منحصر ہوندی ہے جتنا پڑھاؤ بہرحال میں آخری فرمائش 11 مئی دا خصوصاً مالک احمد رزاق صاحب تشریف رکھ دیں انہاں واسطے یہ نظم ہے کہ حالات حاضرت ہے 2013 11 مئی نو اساں شیر تے مورا ماریاں سانو جڑا رزلٹ ملیا اس تے احتجاج نظم میں لکھی آئی وہ دوستہ دی فرمائش ہے کہ 11 مئی دا خمار لتھائی تڑے کے شیران نو داد جاگیں اجن تمورا میں سکیاں کائی نہیں تو غلطی کر کر کے شاد جاگیں جمہوریت دا نشان لتھا
تا کر کے پوری میاد جاگیں ووٹ لیتے تا دے کے سیوائیں تو 5 سالاں تو بعد جاگیں اے باغیاں دے مشاعریاں تے جو کان دھرے سے تماریا ویسیں اتھے سکندر بڑھن دی کوشش اگر کرے سے تماریا ویسیں اور شعر سننا کہ غلام ملک ہے مگر آزادی دا قرض اتارے شریف شہری 2 شریفاں دا دور پورا کیویں گزارے شریف شہری غلام ملک ہے مگر آزادی دا قرض اتارے شریف شہری 2 شریفاں دا دور پورا کیویں گزارے شریف شہری جتھے بھی مارے جنہاں بھی مارے ہمیشہ مارے شریف شہری قانون دا زورا ساتھے چلدا اساں بیچارے شریف شہری غریب بجلی دا بل نہ تارے تے 10 میٹر کٹیج ویندے 80 ارب جو کھاندے انہاں دا کھورا ہی کھڑیچ ویندے غریب بجلی دا بل نہ تارے اگر گل سچی کے توا تاڑی مرے سو جیو بسم اللہ غریب بجلی دا بل نہ تارے تے 10 میٹر کٹیج ویندے 80 ارب جو کھاندے انہاں دا کھورا ہی کھڑیچ ویندے ونڈ کے واری تے کھاون والا عجیب قانون ہے کون پچھسی اے میڈیا بھی چمک بکھیندا پر جو کچھ اندروں نے کون پچھسی مہنگائی دے جھٹکن حواس گمن امام مجنون نے کون پچھسی فوجی شاکر جج مشکور صدر ممنون نے کون پچھسی فوجی شاکر جج مشکور صدر ممنون نے کون پچھسی سویر تھیوے نظام بدلے کرامت جج عجب کریں ہا کسی حوالے تے ترس کھا کے الہی خود کو سبب کریں ہا اور خدا ویادہ تو آپ حل جل ارادہ کرتا مدد کرے ساں تو آپ حل جل خدا ویادہ تو آپ حل جل ارادہ کرتا مدد کرے ساں دعائیں تے زور رہی عمل دی کوشش زیادہ کرتا مدد کرے ساں بغاوت تے ضمیر اپنا آمادہ کرتا مدد کرے ساں ڈی چوکچ نہ ڈیل کرن دا وعدہ کرتا مدد کرے ساں ڈی چوکچ نہ ڈیل کرن دا وعدہ کرتا مدد کرے ساں اور بغیر کوشش دے منگن والے دی بغیر کوشش دے منگن والے دی جان بوجھ کے کدا ہی نہیں سندا او آپ غیرت دا بادشاہ ہے بغیر تاں دی دعائیں نہیں سندا او آپ غیرت دا بادشاہ ہے بغیر تاں دی دعائیں نہیں سندا بغیر ساکی دے پر میں خانہ جو ہووے تاں کے نہ ہووے تاں کے بنا تہاڈے سجن زمانہ جو ہووے تاں کے نہ ہووے تاں کے دل دی دنیا چ اجاڑ روتے تے آختی دھرتی تے بار شاہن شہر دا موسم اگر سہانا جو ہووے تاں کے نہ ہووے تاں کے کون پننا تے کون شاہ مزاج ہر کہندا دس چھڑیندا تاج سر تے سکندرانہ جو ہووے تاں کے نہ ہووے تاں کے تساں ہوویلا ٹپاون والے اساں تمراں دے سودے بازاں اے 4 نیندہ فقط جرانہ جو ہووے تاں کے نہ ہووے تاں کے تہاڈا شہرے تہاڈے لوکن تہاڈا حق کے تساں پہ وسو اے راز نہ دا اگر دیوانہ جو ہووے تاں کے